صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب یا رسول اللہ جڑا پاک بطول دا خون ہوئے پاویں بالوں لج پالوں دے باویں مسند تے باویں مقتل وچ او جڑے حالوں لج پالوں دے باویں راہب تے باویں ہریاوے لج پالوں دے ہندے آپ طاہر لج پرور او جڑے نالوں لج پالوں دے ہندے آپ طاہر لج پرور جڑے نالوں لج پالوں دے جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دی جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دی کہ جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دی جدو گنڈ لائے انہاں دوواں تو تے نظیر نبی دی بن دیئے اور کردار وینانے ورگائے اظہار وینانے ورگائے کہ کردار وینانے ورگائے اظہار وینانے ورگائے جدوں جھلک وکھاویں اے دوویں برا تنویر نبی دی بن دیئے جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دیئے اور ماں پاک ختیجہ باپ نبی پت حسن حسین تے شوہر علی ماں پاک ختیجہ باپ نبی پت حسن حسین تے
شوہر علی جس زاویے نال ویکھ لو تطہیر نبی دی بندی ہے جس زاویے نال ویکھ لو تطہیر نبی دی بندی ہے جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بندی ہے